الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کون مقام ہے اللہ دونوں جہاں میں ہے اللہ جسم میں جامع ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ سارے پڑھو جتنے بیٹھے ہوئے مرد ویلے کوئی نہ آکسنے چپ کی تھی بیٹے حوصل سارے خود بیٹھے پڑھ دے حوصل تو سا مرن والے دے مہاں دو دیکھ سن دیکھا پڑھن دیں دے یا نہیں دیں وہ آدھے ہوں ایک ہی دے میرے سپرد کر دے ہو تو آپ پڑھو مرن والے کو نہ آکھو میں جانا تے اے میرا بندہ جانے میری مرضی ہو سی پڑھن دے سو میری مرضی ہو سی نہ پڑھن دے سو قاعدہ پڑھا کلمہ قائد حق کی جو قبول نہ کرے سنے مت آکھو کہ مولوی پرسن تے قبول تھی پوسی ماں سر تے پرسی تے قبول تھی پوسی اللہ دی قسم نہیں جب تک تو نہ پڑھ سے کلمہ اس وقت تک اے قبول نہ تھی اس واسطے عرض بیٹھا کرے نا جلدی کرو مسلمانوں کٹھے تھے بیٹن قرآن میں بے چینی ہے اضطراری ہے سارے دے سارے صحابہ مسجد نبی وچ جمع سارے مدینے جارتا اما عائشہ دا حجرہ بھریا پے اما فاطمہ تو زہرا دا حجرہ بھریا پے اور سید الکونین اپنے چچا تیری شیر خدا دے موجہ تے ہاتھ رکھ کے مسجد نبی دے وچ پہنچ رہی حضور دے پیر زمین تے پہ لگ دن پر امت گھسیٹ پہ لگ دی پر نبی اپنی امت دا آخری خطبہ امت دی آخری ملاقات امت کو آخری اطلاع پہ فرمائے پکھا کر رہے دنیا دے سرداراں اللہ دی قسم کر کے آدا میرے سی جس وقت ممبر تے آئے اور سید الکونین ایویں چمکدن جویں چودھری دا چاند چمک صحابہ نبی دے چہرے کو دیکھ کے آسمان ول ویندے اللہ ای چہرے کو سارے اکھیاں دے کو چھپا مڑ اے مالکا مہلت دے مہربانی فرما جب اے چہرہ چھپوے سی اساں کیڑے حال تے جس عاشق رسول جمائن روندے پیل میرے مدنی کریم نے خطبے تو بات او میری امتیو میرے صحابیو میں محمد دے چند دن زندگی تے تہاڈے اگے سامنے چند دنوں تو بعد تساں دیکھو مدینے دے گلیاں وچ محمد نہ ہو سی محراب وچ محمد نہ نظر سی مصلی تو کو خالی مل سی حجرے وچ تلاش کرے سو محمد تو کو نہ مل سی فاطمہ تو زہرا دے حجرے وچ ویسو محمد نہ مل سی اما عائشہ صدیقہ دے گھر وچ محمد نہ مل سی اللہ دے گھر وچ محمد نہ مل سی میں چند دنوں تو بعد ہی دنیا تو رخصت ہو رہی ہوں مگر میں اس وقت حاضر تھیا اگر میں محمد کہیں امتی دا چھوٹے بڑے دا مرد عورت دا حق کھادا ہوئے کہیں دی حق تلفی میں محمد کن تھئی ہوئے کہیں ہمسائے کو دکھایا ہوئے کہیں دا قرضہ گدہ ہوئے آج ہی وقت میں محمد کن طلب کر سکتے ہو کل قیامت دن میں محمد کن تسانوے مانگ سکتے ایک چڑ کنو ایک صحابی اٹھی کھڑ دے عرض کر دے یا رسول اللہ صحیح تسا میرا قرضہ دے میں صحیح کل بدلا کھڑ حضور فرمایا میرے صحابی بیان کر ادے یا رسول اللہ فلاں غزوات صحیح نماز دا صفا سیدھا ودے کرے صحیح دے ہاتھ چ چابا کھا صحیح میں کو وجود تے چابک مارا جو چابک دا بدلا دے وہ اے پیارے حسین تے نانے تو میں وہ چابک مارنا چاہتا میرے صحیح نے فرمایا صدقتا میرے صحابی اللہ تیرے اوپر رحمت فرما دے آج دنیا تے محمد کن بدلا مانگ گئی نبی فرمایا ونجو چابک چاہ گناؤ صحابی عرض کر دے یا رسول اللہ ایرا وغیرہ چابک میں
گھرسا قبول نہ کرے سو او چابک سیدہ خاتون جنت دے گھر وچ موجود ہے چمڑے دا چابک اگر او ہوے تے میں ان کو ہاتھ وچ پا کے بدلا دسو میرے حضور فرمائیں ونجو میرے بچڑے ہو حسن حسین ون اماں کو منت کر مہربانی کر میری بچی اج تیرا ابا ہی دنیا تو پلہ صفا کر کے ونجے حقوق العباد دا مسئلہ خدا بندے قدوس میرے جبل عرفات دا ترے دعاواں وچ دو قبول کی چہن جل حقوق العباد دی دعا آئی ہے اللہ رد کر دیتی ہے محمد بندے دا بندہ جے حق کھاوے تے میں رب معاف نہ کرے سا 7 دن تیرا ابا روندا رہے آخری رب یہ حکم دیتے میرا محبوبہ تیرے رومن کو میں خدا برداشت نہ کر سکتا اگر تیرا امتی کو بخشے پیو پتر کو بخش دے تے تیرے صدقے معاف کر دے نعرہ تکبیر دنیا دے سرداروں اللہ دی قسم کر کے آدھا حسنین جس وقت گھر وچ وین اور اما خاتون جنت کو دے مسلے تے دٹھی اور جس وقت بچہ کو دے دیے ابالے قتل پوچھ دیے میرے بچے خیر ہے اما خیر ہے اجنا نے محمد اعلان کیتے کہ میں کہندا بدلہ دیونا ہوے تو ایک صحابی اٹھی کرے عرض کیتے یا رسول اللہ میں کو تسا جان تے چابک مارے اج میں چابک دا بدلہ گھرنا چاہتا میرے محمد عربی فرمائے ونجو تو صحابی آکھے کہ جڑا چابک ہے او خاتون جنت گھر وچ چمڑے والا چابک موجود پے ونجو میرے صحابی دا حکم منو او چابک چا گھناؤ نانے سہی ایسا کو حکم دیتے ونجو ماں کو اطلاع دو کہ میں کو وہ چابک دے اجر ابا او چابک مروا کے اللہ دی دربار سرغل تھی کہ نعرہ تکبیر نبی دی بیٹی رو دیے ابھی حسینہ میں تے کو پاک دودھ پلے میرا بچڑا اللہ واسطے عرض کرنے حسینہ اگر تو میرا دودھ پیتی تے میرا بچڑا ہے حسینہ اللہ واسطے عرض کرنے نانے دی جان تے چابک نہ ونجا دے 100 چابک کھاونا پوی کھاوے چا دوہے بچڑے اگر چابک دے بدلے غلامی وچ آزاد تھی ونجو اندی غلامی اپنانے چاہ میں تو کو بخش دے ساؤں غلامی وچ مگر نانے دی جان تے چابک نہ ونجا دے ونجا حسین اپنے ابے علی کو ساری زندگی نبی دی سوال نہیں کیتا اج آخری سوال ہی بمائے اپنے بچنا دے جتنے چابک کھاونے پونی کھاوے پر میرے ابے محمد دی جان تے چابک نہ ونجن دے سیدنا علی کو اطلاع مل گئی ہے حسنین جس وقت چابک کھل کے گئے صحابہ دی چیخ نکل گئی ہے اللہ فرمائے جبرائیل آسمانی دروازے کھول دے جاؤ میرے فرشتیوں کل تسا دیا ہویا تجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك میں جواب دیتا سی قال انی اعلم ما لا تعلمون قریب تھی ونو جب قریب تھی ہے سید الکونین فرمانا سڑ گناؤ میرے صحابی اکاشا صحابی نبی دے قریب تھی ہے حضرت صدیق اکاشا صحابی دے کول ون کھڑتن آدن مہربانی کر اے ڈٹھی صدیق دی جان حاضر ہے جتنے مرضی چاہی دل چاہی 100 مارے 1000 چابک مارے صدیق دی جان تے مار پر محمد دی جان تے چابک برداشت نہ کر سکتے فاروق اعظم اللہ دی قسم اور سیدنا فاروق فرمائن اکاشا چابک دے بدلے جب کو غلامی وچ گھن گنے قبول کرے سو پر محمد دی جان تے چابک نہ ونجن دے سو اپنے بچڑے جتنے میرے کھڑن سارے چابک دے بدلے تے کو دے سو پر محمد دی جان تے چابک نہ دے سو صحابی بھی چپ نبی بھی چپ فرشتے دے کھڑن سارے صحابہ آ چکن دعوتاں پیش کیتی کھڑن مدینے دا بچیاں عورتاں چاہ کے چھوٹے چھوٹے اجنے اکاشا سارے بچے گھن گن ہنے دے وجود چ تیر جتنے مرضی آمنی مار پر کاشا محمد دی جان سے چابک نبی دی بیٹی نہ برداشت کر سکتی حضور دی بیٹی اللہ دے دروازے تے رو رہی ہے او دنیا دے سما سرداروں کون منبر تے بیٹھے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص
علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ کون محمد ہے؟ اللہ دی قسم کر کے آبا جڑی بوہیا نبی دے واسطے کندھے وچھا آندی ہے، نبی سہی تشریف گھنن دیکھ دن کندھے کو نہیں وچھے پائے، اتھے ہی رک وندن ایک صحابی آ گئے، عرض کر دے یا رسول اللہ کیوں سہی کھڑن؟ حضور فرمائے اون بڈھیا واسطے کھڑا جڑی میں محمد واسطے کانٹے چڑ گھنا دیے، او آسی جے کر میں گزر ونا او وڈی مجھی پیتی سی، ہوندا دل جے بے چین تھی سی ہے جادو کا